سب تو شبیر دا پہلے لخت جگر، سب تو شبیر دا پہلے لخت جگر، سارے ویڑے دا لاڑا تے نور نظر، کر کے کتنے لائناں دے گھر بے سمر، علی اکبر چ بابل دی تروڑی کمر، دتا ہوکا شمر آ علی دا پتر، لاش اکبر دی چاج ہے ایڈا جگر، شاہ نوائی دیکھیے منظر دیکھیے، شاہ نوائی کمر، شاہ نوائی کمر لاش وزنی مگر، پیر کنجے اگر بوند لگدا ہے سر، پیر دھرکیندے ہیں سر کنجیندہ ہے گر، بارو دھیساں تے تاڑی مرندہ کفر، یاد آیا ہے نانے دا بننا شتر، یاد آیا ہے نانے دا بننا شتر، پر او ویڑا ہا اے اچھا جی کا سفر، او مدینہ ہا اے کربلا ہے مگر، او ہا امی ددر اے دشمن دا گھر، یاد آیا ہے نانے دا بننا شتر، نانا ہسوار تیرے علیندے ہن، مخاطب ہو رہے ہیں نانے کی بارگاہ میں، نانا ہسوار تیرے علیندے ہن، میرا ہسوار چپے بلندہ نہیں، گو اے ولیل نہیں گھٹے ہٹ چھوڑیاں، میری زلفان واگاں بڑیندہ نہیں، گو سواری یہ دکھاں دی ماری ہوئی، مار اڈیاں اٹھیندہ بلیندہ نہیں، آل غرض شاہ کنڈارے تے دھریا پسر، خیمے وے چالٹایا ہے لختے جگر، آکھدہ کھیر دی ساجی ہمشیر نو، آ سمال اپنے نانے دی تصویر نو، جتھے زینہ مان دے ڈگانی، جیڑا ہایا ڈھیر جاواں، تیرے ڈر تو جینو آئی توڑی نا مات تو جھڑکیا ماما، کر ساری ریت تے دے بو کر، تیرے لوڈے نو سمواما، لا وارث تے بے وطن سمجھ کے آپ پہ دے سن کفن ہواما۔ اب میں آپ کے سامنے شہادت امام حسین پیش کرنے کی سعادت حاصل کر رہا ہوں، وہ کلام الحمدللہ جو حضور کے غلاموں نے بہت کم ہی سماعت کیا ہوگا۔ کلام کے آغاز سے پہلے میں ایک ربائی پیش کرنا چاہتا ہوں۔ پردھان صبر دی رہتل دا بھگوان شعور دے جگدا، پردھان صبر دی رہتل دا بھگوان شعور دے جگدا، ہر گرو دے چیلیاں منیا ہے تک شملہ یار دی پگدا، راہ ہوردا خزر نہ ڈک سکدا، دریا ہر ستم دی اگدا، پوچھ رتبہ کسے کلندر تو لجپال حسین دے ساگدا، پوچھ رتبہ کسے کلندر تو لجپال حسین دے ساگدا۔ اب وہ شہادت آپ کے سامنے پیش کر رہا ہوں مولا حسین کی، جو میرے استاد محترم جناب مار محمد ریاض سیال صاحب نے لکھی ہے۔ سچ بولاں تجب کپیندیے، جھوٹ بولاں تجب لسیندیے، اج میں سائتوں نباز آواں گا، کھریاں کھریاں سنا کے جاواں گا، جن دے بوسے نبی نے لیتن بن کے مارا ولول کیتے ہیں، جنہ زہرا دا کھیر پیتا ہے پنگ دے وچ قرآن سنیا ہے، جنوں خیبر شکندیاں متا ہیں، جن دے منہ وچ نبی دی لبا ہیں، جنہ جوڑے ہڈائے عرشی ہیں، جن دے جبریل ورگ درزی ہیں، جو محمد دے دین دا سرمایا ساتھو حق نہیں ناندہ دے پایا، آل دشمن دے ذمے کر چھوڑی، کھیر کتیاں دے اگے دھر چھوڑی، ظلم ہور ہویا ایک مزید اج کل، بہت توجہ، ظلم ہور ہویا ایک مزید اج کل، رحمت اللہ علیہ یزید اج کل، جیڑا بدماش ہے زمانے دا، جیڑا پلیا شراب خانے دا، جے دے عیدت نبی دے گلچن دے رے خزاماں دے وانگ پھول جھڑ دے، ماریاں جس لباں تے چھڑیاں ہیں، کلیاں نو جس پوائیاں کڑیاں ہیں، پر کربلا وے جیڑا پیا پیچا، لازمن ہک جھوٹا ہک سچا، رحمت اللہ جے ہک نو چا لکھو، دوجے دے بارے وقت کیا لکھو، آؤ میں دسینا، رحمت اللہ جے ہک نو چا لکھو، دوجے دے بارے وقت کیا لکھو، کوئی جی ہوندہ ہے ناراض لکھ ہوئے، میں نو وقت کر کے میں تو وقت ہوئے، میری ایک اک صحاب ان بے شک آل مدنی دی میری دو جی اک، ذکر پاکاں دا ہے
یہ امام حسین کا ذکر ہو رہا ہے، اہل بیت کا ذکر ہو رہا ہے. توجہ، ذکر پاکاں دا ہے با ادب ہو کے بھو بے ادب ہیں تے سگنا جا دوستا. ایتھے مشرک منافق تے گستاخ دی نہ عقل تے نہ اج کا وا دوستا. اہل بیت محمد لختے جگر صحابہ نے چن بار حالا جویں رائے برابر جے کھوٹے انہاں دوں دلئی تیری قسمت دا کوئی نہیں دوا دوستا. یاد رکھ جے محمد، یاد رکھ جے تو بغضی صحابہ دہیں یا محمد گھر نال کوئی ویر ہے نہ ہے دنیا تیری نہ ہے اقبا تیرا نہ ہے گھر دا تے نہ گھٹ دو دوستا، نہ ہے گھر دا تے نہ گھٹ دا دوستا. اج دی محفل انہاں ہستیاں دے ہیں نا جو جوانان جنت دے سردار ہیں. دل تو کالک تے زنگ میل لا دوستا، اکھ دے چشمے تو وضو بنا دوستا. آج دی محفل انہاں ہستیاں دے ہے نا، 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 آج دی محفل انہاں ہستیاں دے ہے نا. دل تو کالک تے زنگ میل لا دوستا، اکھ دے چشمے تو وضو بنا دوستا، اکھ دے چشمے تو وضو بنا دوستا. کن تو قیامت توڑی جتنے ادوار ہیں سب تو افضل زمانہ محمد ہے. ساتھ سنگ باقی سارے نے، ساتھ سنگ باقی سارے نے وقتی سجن توڑ دا بس یارانہ محمد ہے. لینی پیندی اجازت حسنین تو جن نے بننا دیوانہ محمد ہے. کھوٹ اس گھر ہے جے تیرے دل دے وچ مار ٹکراں نہ بتھا گسا دوستا. ایتھے مشرک منافق تے گستاخ دی نہ عقل تے نہ کائی اج وا دوستا. اور پڑھ کے ہتھاں دے وچ جب سرکار مدینہ آپ مارا بنے ہوئے ہیں، مولا حسین سوار ہیں، بالکل یہ زلفوں کی واگے ہیں ان کے ہاتھ میں ہیں، پر جہاں جہاں سماعت ہو رہے سبحان اللہ. پڑھ کے ہتھاں دے وچ واگ ولیل دی جو نبی تے سواری کریندے ودے بن کے مارا محمد رڑدا ودا. مار اڈیاں اٹھیندے بلیندے ودے اٹھتے وانگوں ہے سونا بلیندہ ودا. سارے ویڑے دا چکر لویندے ودے جنہ تلیاں تے جبریل دے ہوٹھ رہے ان تلیاں تے پیر دیندے ودے. ویکھ کے فاطمہ نے جھنک چا دتی میرے بابے نو کیوں ہو تھکیندے ودے. دین دی پشت تے دین ہسوار ہے نہ جڑک فاطمہ نہ جڑک فاطمہ من سرور آ رہی ہے. راز نو رہن دے راز لخت جگر دین اتے دین نو شعور آ رہی ہے. اپنے ہتھوں کرنا ہے کل فاطمہ دین دے اج بوٹے تے بور آ رہی ہے. دین دی بیڑی دے ملا نو ڈبن دے لئی ویندا بیٹھا بیری دا پور آ رہی ہے. آج تے نہیں میری کل تے نظر فاطمہ بے قصور آ رہی ہے. چورو چور آ رہی ہے. آج میرے لوڈیاں نو کرن لوڈ دے کل سنے بالا بستر ولے ڈومڑن. آج محمد دی پشت تے ہسوار ہیں کل نو گھوڑے دے سمباں دے ہیٹھ ہونے. یہ ازل تو تاریخ دی ایک منگ حق و باطل دے وچکار ہوندی ہے جنگ. زیران اچے ہوندے نے باطل دے ڈنگ. در اصل ہوندا حق دے مقدن رنگ جن دے دل تے ہے زنگ ہوندا باطل دے سنگ. حق دے شہدائی نو ہوندی حق دی ترنگ. آج بھی ٹولا یزیدی ہے دنیا تے جن دی اکھیں تے پردہ جن دی اکھیں تے دلاں جن دی اکھیں دلاں تے آج بھی ٹولا یزیدی ہے دنیا تے جن دی اکھیں دلاں تے ہے زنگ. حق جن دی اکھیں دلاں تے ہوندا ہے زنگ. حق دے شہدائی نو ہوندی حق دی ترنگ. اج بھی ٹولا یزیدی ہے دنیا تے جن دی اکھیں تے دلاں تے ہے زنگ. دین دے کربل نو پگلے سیاست دا رنگ. حق و باطل دی نہیں اے حق کرسی دی جنگ. عقل دے کوریاں نو سمجھ آندی نہیں ہوندا کرسی دا لالچ شبیر نو. نال اصغر دے ورگے سپاہی ہوندے نال اپنے رلا ٹردا ہمشیر نو. اور مہر لگ رہی ہے جس شام نو شام چڑلے شام دے مالک. اس شام دی اپنی قسمت جڑا جام مسومہ تائیں نہ آیا. اس جام دی اپنی قسمت جڑا شام نو اٹھیا خیمیاں چوں. کورام دی اپنی قسمت جے اے ریاض ہا جھگڑا کرسی دا. اسلام دی اپنی قسمت. دوستو جو محمد نے ڈٹھا کل
अज साने बरमला आ गया जबराइल जेंदा दर्जी हकल अज सामने बरमला आ गया इन मोहम्मद दे गुलशन दे घोंचे अगू कोई ये तैयारी सुना रहा हूं जदीदी लश्कर में क्या है और हुसैनी लश्कर में क्या है। इन मोहम्मद दे गुलशन दे घोंचे अगू कोई हितड़दा पिया कोई हितड़िया अजे कोई हितड़दा पिया उदे जंगी तराने ते ढोलां दे वच इदे पेशे नजर खैमियां दा है गज उदे असले दी होंदी नुमाइश पई इदे असगर दा पिंगा अडींदा पिया उदे चश्मे रवा इदे सुक्की जुबा उदे नहरे फुरात इदे होठां ते जब उदे पैजाम तू जाम खाली होंदे ला इला दा इदे जिक्र थींदा पिया उदे किबरो तकब्बर ते ज़नबाज़ियां इदे सजदे दे विच सर रखे गाजियां इदे सजदे दे विच सर रखे गाजियां। मुख्तसर कर रहा हूं अल मुख्तसर अल गर्ज जंग दी इब्तदा हो गई पहले हिक नाल हिक दा है पेचा पिया हाशमी शेरां दे आया जो सामने इक्के बार जहन्नुम दा बालों ठिया डर के हुक्म आम हमले दा दिता शिमर खुद भी कटते गए कट लईना दे सर अल गर्ज बच गया बस मोहम्मद दा घर बाकी संगियां ने जन्नत रू कीता सफर। सब तो शब्बीर दा पहले लखत जिगर अली अकबर की शहादत है। सब तो शब्बीर दा पहले लखत जिगर सब तो शब्बीर दा पहले लखत जिगर सारे वेड़े दा लाड़ा ते नूरे नजर करके कितने लाइना दे घर बेसमर अली अकबर च बाबल दी त्रोड़ी कमर दिता होका शिमर आ अली दा पुत्र लाश अकबर दी चाज है एडा जिगर शाह निवाई देखिए मंजर देखिए शाह निवाई कमर लाश वजनी मगर पैर कुंजे अगर बोंद लगदा है सर पैर धिरकींदे हैं सर कुंजींदा है घर बारू देसां ते ताड़ी मरेंदा कुफर याद आया है नाने दा बनना शितर याद आया है नाने दा बनना शुतर पर ओ वेड़ा हा ए उच्चा जी का सफर ओ मदीना हा ए करबला है मगर ओ हा अम्मी ददर ए दुश्मन दा घर याद आया है नाने दा बनना शुतर नाना हसवार तेरे अलैंदे हन मुखातिब हो रहे हैं नाने की बारगाह में नाना हसवार तेरे अलैंदे हन मेरा हसवार चुप्पे बुलेंदा नहीं गो ए वल्लैल नहीं गट्टे हट छोड़ियां मेरी जुल्फान वागा बनेंदा नहीं गो सवारी ये दुखां दी मारी होई मार अडियां उठेंदा बलेंदा नहीं आल गर्ज शाह कंडारे ते दरिया पिछर खैमे विच चा लिटाया है लखते जिगर आखदा खीर दी साजी अमशीर नु आ संभाल अपने नाने दी तस्वीर नु जिथे ज़ैनब मान दे डेगानी जेड़ा हाया ढेर जा तेरे डर तू जैनू आई तोड़ी ना मत तू झिड़किया मावा कर सारी रेत ते दे बोकर तेरे लूडे नू समवावा लावारिस ते बेवतन समझ के आपे देसन कफन हवावा लावारिस ते बेवतन समझ के आपे देसन कफन हवावा लेके चुल्लू ते अकबर दा खून बेबदल लेके चुल्लू इस चुल्लू में अली अकबर का खून लेके बारगाह रिसालत में मौला हुसैन हाजिर हैं लेके चुल्लू ते खून अली अकबर दा लेके चुल्लू हाजिर होते हैं और क्या अर्ज करते हैं नाने की बारगाह में मैथे कर्जा हाथ तेरे बोसियां दा नाले मारा बनन दा नाना उस कर्जे दी ए पहली किस्ते मेरा कड़ियल पुत्र बयाना अजो पेशी तोड़ी बाकी किस्तां देसी कर शब्बीर रवाना है जिन्स नु भा आज बाल सकना उतो कर्जे दे जरवाना ए वेख न तिड़िया बाग खड़े हर शाख ते वाफिर फले जड़ी जोना जिस दे ढिग लगदे जिन्नी लोड़ होवी तस गले कच्चे त्रोड़ के पैल में पाई बैठा करबल दे तप दे थाले कौनैन दी कीमत वधे इस फल दी हिक हिक डाले मेरे सुच्चे सुथरे माल दी नाना आसमान जमीन ते गले दादे इब्राहिम दी आड़त विच भी मेरी जिस दी अज हल चले अज एक अकबर दी बोली होइए गिया कदम विच कर बले जन्नतां मेरी मैल हथां दी छड़ा रियाज च मैलां तले
ہاں مخاطب اجے توڑی، ہاں مخاطب اجے توڑی نانے نشا انہیں توڑی لین ایک بڑا پونکیا آ حسن دی نشانی دلاشا اٹھا پہلے قاسم نو چا کڈی موڑ بائے کسا ویکھ قاسم نو یاد آیا حسن بھرا ویکھ کے آیا حسن بھرا او حسن بھرا اکھی تھلے کر کے تینو دیندا ہاں پرچونے میرے کولو ویر امانت تیری لگی گئی ہے اونے پونے او ویک شمر پیا تنزن آتا ہے شبیر سنانے کونے اس قوم دے نالے واہ پائے گئی سدھی ہون نہ دیندے دھونے اجے حسن دے نال مخاطبہ ادو بھونکیا ایک دجال ہے جندے ہانی مان وفات وافر غازی نوان سمال جڑا ڈھالا تیرے ویڑے دی بین بازوان پیا نہیں ڈھالے تیرے حوصلے دا ہو کن ویسی اس لاش دے چاون نالے بکواس نہ کر شبیر ہمیں آئے جتنے درد پچائی رکھساں میں کھیر بطول دا پیتا ہے ہر زخم نو سینے لائی رکھساں میرے حوصلے دا جے کن کرنے لکھ غازی مار میں چائی رکھساں نہ اف کرساں نہ ہائے کرساں ہر لاش تے کمر نوائی رکھساں او لائنا تو غازی دا غم نہ سنا مینو اے گل سنا میرے غازی بیرا ٹردیاں باقی میرے یسکر دینا کوئی پیغام تو باقی نہیں چھوڑیا وہ بتا رہا ہے یو ول ول وین علیندہ ہا میٹھے اسکر ہو بن رازی مینو قسم تیرے خشک لباں دی کئی کسر نہ چھوڑی غازی انج مشک تے اکھرے رب جانے جی میں پڑھے نماز نمازی کرے نانا مول شفاعت نہ میری ہوئے گھٹے بھریا غازی وقت اچانک ڈٹھا نجف اشرف دے ول ہوئی خیبر شکن مرتضی نال گل بیٹا تھکا تنو لش وزنی بہوں کئی نوامنا کی دوں ساڑھے جھل گئی سروں دکتا بچڑے جواب اگو بابل نو یوں تساں خیبر دی گت ریاض بنائی ہاں میں بھی خون تساں دا انسان آخر افسوس تا ہوندہ ہے انہا کڑیل ترٹیاں بائندہ ایک رکھ رانا آدھو جالائیوان جاندہ ہوکا بے قدرانا الغرض خاندان نبوت دے پھل وارو واری گئے سارے نانے کجل جاندہ مالک کے کربل اکلا کھڑا نانا راضی ہے میں جو ہے تیری رضا چور زخمہ تو آیا ہے خیمے دے بل گھٹ کے لایا ہے معصوم اسکر نگل اد بابل تی بامن دے وچ ہے سغر اد حرمل نو کیتا اشارہ شمر یا آخری پونجی رہ گئی سو ویڑے دے وچ مردانہ تینو منوے سانجے شاہ راگتے لگے بالکل ٹھیک نشانہ ایک درد تڑپے دعا ویک کے تڑپے میں دو تڑپانا چانا ونیا کے تیرے ویڑے ویچے بوکر پھر گئی نانا لوگو لگا بالکل تیر نشانے تھے شبیر نے گھٹ لئی جپھی عاشق دا تیر تنازو گل گئی چھج گلاب دی پتی معصوم دے گالے چو چومن لگ پئی تھنج خون دی دھار اکٹھی ان چھوڑ گلنگڑی او در ستایا مسے زینب تروڑی نت وقت تصور دے وچ فاطمہ آ گئی دین پر چومنی دکھ ماں آ گئی تھک پیا ہو سنازاں دا پلیا میرا تھک پیا ہو سنازاں دا پلیا میرا حوصلہ رکھی نانا نا دیوی گلا عرض کر نمی جان کی بارگاہ میں تیرا دودھ پیتا ہے تیری جولی پلیاں تیری مت مینو بھول گئی ہے ایک قربانی تا ڈاک تیری تو مینو ورسے دے وچ گئی ہے مینو پینگے دی ڈوری دی ہر تند قرآن سنیں دی رہی ہے گھبرا نہیں اج کربل دے وچ تیرے بچڑے دی پئی پئی ہے گھبرا نہیں اج کربل دے وچ تیرے بچڑے دی پئی پئی ہے تیرے بچڑے دی پئی پئی ہے مینو یاد امبڑی نانے نو جبریل بھی کھائی ہائی مٹی مینو سینے گھٹ کے نانے ہا برسات انجوان دی جٹی گو بال ہموں پروس لے وی میری حس بیدار آئی چھٹی میں اس نے تو اس کھیڑ دے لئی آج تک
तैयारी वट्टी वत तसव्वुर दे विच वत आका नू ख्याल एक जमील आ गया बे तसव्वुर दे दादा खलील आ गया जो ही दादे दी पोते ते पई है निगाह अर्ज कीती असां है तुसाडी दुआ जेड़ी कुर्बानी दी हो तुसां इब्तदा तेरा शब्बीर बंसी ओदी इंतहा तेरा हेठ छुरी दे बच गया। पूरे कलाम का निचोड़ है ये, तेरा हेठ छुरी दे बच गया मेरा जद अमजे शहजादा तेरा इस्माइल बचावन कीते आया दुम्बा ओढ़ लिबादा तेरी सुन्नत नू रंग हकीकत दा लाई वेंदा हैदर ज़ादा लाई वेंदा हैदर ज़ादा तेरी सुन्नत नू रंग हकीकत दा लाई वेंदा हैदर ज़ादा लाई वेंदा हैदर ज़ादा लाई वेंदा हैदर ज़ादा। यहाँ पे अपने दादा उस्ताद की एक बात करना चाहता हूँ जेड़ी करबल दे मैदान च गूंजी आजान दी अपनी किस्मत जेड़ी करबल दे मैदान च गूंजी आजान दी अपनी किस्मत जिथे डुलिया खून अली अस्कर दा जिथे डुलिया खून अली अस्कर दा मैदान दी अपनी किस्मत रिया सुनदा वैन जिंदानियां दे जिंदान दी अपनी किस्मत किदे आबिद खाड़ा सियासत दा कुरान दी अपनी किस्मत